الحمد للہ رب العالمین والصلاة والسلام على رسوله الكريم وعلى اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین صدق اللہ مولانا العظیم۔ اللہ پاک نے اپنی رحیمی تے کریمی دا صدقہ رحم فرمایا، اپنے محبوب امام الانبیاء سید الانبیاء خاتم المرسلین رحمت للعالمین نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا صدقہ سال تو بعد اسی محرم شریف دے 10 روزہ پروگرام دی پہلی نشست اندر حاضری دا شرف حاصل کر رہے ہیں۔ انشاءاللہ 10 دن سابقہ روایت کے مطابق ہر روز جلسہ ہونا ہے اور میرے مسلک کے بہترین علماء خطباء نے بیان فرمانا ہے۔ اللہ تعالیٰ شہداء کربلا دا صدقہ اپنے محبوب دے صحابہ دا صدقہ پیکر شرافت سرمایہ اہل سنت پیر طریقت عالم شریعت میرے عظیم بھائی جنہ پہ میں فخر کرنا کہ میرے بھائی نے حضرت علامہ مولانا محمد نور مصطفیٰ صاحب رضوی اللہ تعالیٰ عمر اندر علم اندر صحت اندر فیضان اندر برکتاں عطا فرمائے۔ رونقاں لائیاں درگاہ مقدسہ محمد سے عبدالوی رحمت اللہ علیہ تے اے رونقاں لگیاں رہن، دین دی خدمت ہوندی رہے، دین دا علم بلند رہے۔ اللہ تعالیٰ صاحبزادگان عالی شان بھی اسی طرح دین دی خدمت کرنے دی توفیق عطا فرمائے۔ آج یہ پہلا جلسہ یکم محرم شریف دا، آج دے جلسے دی نسبت امام المسلمین
امام المتقین، خلیفہ برحق، خلیفہ راشد، خلیفہ دوم، مراد مصطفیٰ، سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ کا ذکر پاک کیا جائے گا۔ یکم محرم شریف حضرت عمر فاروق دی شہادت کا دن ہے۔ اسی اہل سنت و جماعت ہاں، اسی نبی دے سارے صحابہ دے بھی غلام ہاں، تے آل تے اولاد دے بھی غلام ہاں۔ اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور نجم ہے اور نو ہے اطرت رسول اللہ۔ ایک منقبت میں پہلے پڑھنی ہے، اس تو بعد میں کچھ دو تین مسئلے بھی بیان کرانگا۔ جتھے لفظ ہونا نا عمر کی ہے، عمر کی ہے، یہ لفظ تو ساری پڑھنا۔ واللہ کیا رے شان و شوکت عمر کی ہے، واللہ کیا رے شان و شوکت، واللہ کیا رے شان شوکت عمر کی ہے، واللہ کیا رے شان شوکت، ہونا مراد مصطفیٰ، ہونا مراد مصطفیٰ، ہونا مراد مصطفیٰ، قسمت عمر کی ہے۔ تینری پڑھو، ہونا مراد مصطفیٰ، ہونا مراد، اونچی پڑھو، ہونا مراد مصطفیٰ، قسمت عمر کی ہے، ہونا مراد مصطفیٰ۔ خود مصطفیٰ یہ بولے، اے میرے کبریاء، خود مصطفیٰ یہ بولے، خود مصطفیٰ یہ بولے، اے میرے کبریاء، دین محمدی کو، دین محمدی کو ضرورت عمر کی، دین محمدی کو، دین محمدی کو ضرورت۔ میں کیا سی حضرت عمر فاروق کا نام سارے لو، دین محمدی کو، دین محمدی کو ضرورت۔ عمر کی انج بولو، دین محمدی کو ضرورت۔ سنیے، تشہیر دین مصطفیٰ جس کے سبب ہوئی، تشہیر دین مصطفیٰ، تشہیر دین مصطفیٰ جس کے سبب ہوئی، شیطان جس سے ڈر گیا،
شیطان جس سے ڈر گیا صورت شیطان جس سے ڈر گیا شیطان صورت تین باری پھر پڑھو شیطان جس سے ڈر گیا صورت عمر کی تجھ کو رہے مبارک تیری عقیدتیں تجھ کو رہے مبارک بستی نہ کرا لیا تجھ کو رہے مبارک تیری عقیدتیں اللہ ہی جانتا ہے جو عظمت عمر کی ہے اللہ ہی جانتا ہے جو عظمت عمر کی ہے سنیے تو لاکھ کر جتن لے ہو گئی نہ کم تو لاکھ کر جتن لے ہوگی نہ کم چشم رسول میں جو عزت عمر کی ہے چشم رسول عزت عمر کی ہے سنیے افسوس ہائے منکر تیری بدگمانیاں افسوس ہائے منکر تیری بدگمانیاں جنت کی چاہ بڑا جنت کی چاہ اور عداوت عمر کی ہے جنت کی چاہ اور عداوت میں مچی ہے اہل سنت کی چار سارے آنکھوں الحمدللہ ہاتھ چک کے بولو الحمدللہ پھر بولو تو میں مچی ہے اہل سنت کی چار سو مشہور ہونا کیوں یہ جماعت عمر کی مشہور کیوں نہ ہو یہ جماعت میرے نصیب تیرا شکریہ یہ عمر کا غلام ہوں میرے نصیب تیرا شکریہ عمر کا غلام ہوں صد شکر ہے کہ دل میں چاہت عمر اے شیر تین باری پڑھ لیا دیکھ دوبارہ پھر تشہیر دین مصطفیٰ جس کے سبب ہوئی تشہیر دین مصطفیٰ جس کے سبب ہوئی شیطان جس سے ڈر گیا تین باری شیطان جس سے ڈر گیا شیطان مولوی بول شیطان جیڑا شیطان نال کو نرم دل رکھدا انہیں بولو شیطان جس سے ایک کری اچھو کوہاں بلا
عمر فاروق دے غلام کون نے؟ مل کے شیطان جس سے ڈر گیا، شیطان جس سے ڈر گیا، صورت عمر کی ہے۔ توجہ پیشہ کی لینا پیا چوڑنا ہوئے میرے لکھو جلسہ خراب نہ کریا کرو، جڑے اگے بیٹھے ہوندے تہاڈی زیادہ ذمہ داری ہے۔ آ مولوی کھن کھن لگتا توجہ کریا کرو، سنیا کرو توجہ نہ۔ حضرت سیدنا عمر فاروق بولو نا رضی اللہ تعالی، آپ مکے شریف رہندے سن، تقریر شروع ہو گئی ہے، لمبی چوڑی گل نہیں، روز جلسہ ہونا ہے، ایویں 2 یا 3 گلاں میں کرنی ہے، تقریر چھڑ دے سب کچھ بیان بھی نہیں ہونا، جو 2-3 بھی گلاں سن لیں تو بڑیاں ہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی مکے شریف رہندے سن، تیرے تے میرے آقا امام الانبیاء سید الانبیاء ختم نبوت دے تاجدار نے اللہ دے حکم دی تمیل کردے ہویا اللہ دی توحید دا اعلان کیتا تے اپنی نبوت اور رسالت دا انکار کیا۔ اعلان ہو گیا، خلاصہ جا بیان کرنا توجہ نہ، طوفان بدتمیزی دی انتہا ہو گئی۔ مشرکین مکہ نے، مکے دیاں بے ایماناں نے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا انہاں کوئی نہیں ستایا گیا جنہ میں ستایا گیا ہوں۔ وضاحت کران دے کنے دا موضوع ہے جیڑا ٹائم اجازت نہیں دیندا، انجی سمجھ لو کہ طوفان بدتمیزی انتہا کیتی، مکے دیاں کافراں نے انیاں کٹھیا حرکتاں کیتیاں جتھوں بھی سرکار نے لنگنا راج کنڈے کھلاڑ سنے، کھڈے کٹ جنے پہ نیرے جاؤن گے، پیر تکلیف ہوئے گی جی میں موش آ جاندی، گالچ کپڑے پا کے وٹ چاڑنے، حضور سر سجدے تے رکھیا تے ابو جہل نے آکھیا اپنے چمچیاں نو اوتھے ایک اونٹ ذبح ہویا ہے او دی اوجری لیا کے اُتے سٹو، اے کٹیا حرکت آپ سجدے تے رکھے مختصر کے طوفان بدتمیزی دی انتہا ہوندی ہے پئی میرے آقا خلق عظیم دے بادشاہ نے، تھوڑی بولے ہو اس دے باوجود لوگ آ رہے نے حضور دے مرید ہو رہے نے، بتاں نو چھڈ کے اللہ دی توحید تے ایمان رکھن لگ پے نے، حضور دی نبوت تے رسالت تے ایمان رکھ گئے نے۔ او مکے دیاں کافراں نے صحابہ نو بھی ماریا، جدی وضاحت کریے تے پھر ایک موضوع ہے، میکھاں ٹھوکیاں حضرت سمیہ دے ایتھے منہ رکھ کے ابو جہل نے نیزا کہ لیں گی او دا نام، آپ نے فرمایا تو ظلم ازما میں عشق ازمانی، جان قربان کر دیتی ذکر بند نے کیتا۔ انتہا دیاں کٹیاں حرکتاں اور بدتمیزی دی انتہا، صحابہ تے ظلم دی انتہا، یہ مندے کیوں نے؟ ایک دن ابو جہل نے اپنی حویلی چکٹ کیتا، اللہ تانوں حاجت عمرے نصیب فرمائے، باب فاضل نکلی ہے نا اگے لیٹرینہ بنیاں نے،
ਇੱਥੇ ਉਹਦੀ ਹਵੇਲੀ ਸੀ, ਘਰ ਸੀ, ਚੰਗੀ ਜਗ੍ਹਾ ਬਣੀ ਹੈ। ਬਹਿ ਕੇ ਮੱਕੇ ਦੇ ਕਾਫਰਾਂ ਨੇ ਇੱਕ ਇਕੱਠ ਕੀਤਾ। ਅਜੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਨੇ ਕਲਮਾ ਤੈਯਬਾ ਨਹੀਂ ਸੀ ਪੜਿਆ, ਇਸ ਇਕੱਠ ਦੇ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਸਨ। ਕਾਫਰਾਂ ਨੇ ਕਿਹਾ ਯਾਰ ਲਾਲਚ ਦਿੱਤੇ ਨੇ, ਕਾਮਯਾਬੀ नहीं मिली, बदतमीजी की इंतहा कर दी है, कामयाबी नहीं मिली, मार मार के थक गए हैं। ये मार खांदे नहीं थके, फिर भी ना ओदे ही लेंदे ने, फिर भी ना ओदे ही लेंदे ने। इंज जी तादाद बढ़ती गई ना, एक वेला ऐसा आना है कि तुहाडे वस की गल नहीं रहनी। राय दिओ की करना चाहिए। मक्के दियां काफरां सरदारां ने राय मंगी, फैसला ये होया इंज करो, एक बंदा विचों उठे जिहड़ा सरकार नूं जांदियां आउंदियां किते कलियां मिले ते आप नूं शहीद कर दे। रवायतां च भी लिखिया कि 100 ऊंट का लालच भी दिता गया, 100 ऊंट का, दिरमो दिनार का भी लालच दिता गया कि जेड़ा सरकार नूं शहीद करेगा उन्होंने इन्ना इनाम भी दिता जाएगा। एक बंदा विचों आंदा है, पुछण दी केड़ी लोग है, आ उमर जी कोल बैठा है, रोब भी है, दबदबा भी है, दलेर भी है, एदे जिम्मे लाओ, एदे जिम्मे लाओ। मुख्तसर बेलियो खुलासा है, उमर फारूक ने फरमाया चलो मेरी जिम्मेदारी सही, जिम्मेदारी सही। इधर बुध का दिन सी, शाम का वेला बुध दा, तेरे ते मेरे आका इमामुल अंबिया सैयदुल अंबिया खत्मे नबुव्वत दे ताजदार सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ओए अखां चों आंसू ते यदुल्ला दे हाथ उठ के ऐ यदुल्ला दे हाथ तेरे ते मेरे आका इमामुल अंबिया सैयदुल अंबिया खातमुल मुरसलीन रहमतुल लिल आलमीन ने दुआ वास्ते हाथ चुक ले ते दुआ की थी, अल्लाहुम्मा इज़्ज़ल इस्लाम बे उमर बिन खत्ताब, या अल्लाह उमर नू साडा गुलाम बना दे, इस्लाम नू इज्जत मिल जाए। अल्लाहुम्मा इज़्ज़ल इस्लाम, मेरे आका दुआ फरमान, रब दे महबूब दुआ फरमान कि रब फरमाए सोने तेरे हथ नहीं, यदुल्ला फौका ऐदी हिम, ये मेरे हथ ने। खानका डोगरा शरीफ वाले हो, सरकार ते दिल च इरादा करन या चेहरा अनवर चुकन ते मुहिब है ना, वो फरमांदा सोने की चाहना है, बोलो सोने की चाहना है, जिमें तेरी मर्जी है उमें तू कर ले, जिमें तू राजी उमें मैं राजी, जिधर तेरी मर्जी है उधर मुंह कर ले। फतरदा ने डाली हैं बाहें गले में, मैकेनिकी ना कर सही ड्यूटी दे, तेनू खुरे मेरे नाल इख्तलाफ है। फतरदा ने डाली है बाहें गले में, फतरदा ने डाली, जेड़े पढ़ सकते हो पढ़ो। फतरदा ने डाली है बाहें गले में, बाहें गले में हो जाए राजी तबीयत किसी, हो
جائے راضی طبیعت کسی اعلی حضرت عظیم البرکت مجدد ملت امام مولانا الشام رضا بریلوی رحمۃ اللہ فرماتے ہیں عجابت نے جھک کر گلے سے لگایا آنکھوں واہ بریلی دیا تاجدارا ہاں خالی بھی نہیں چھڑی کہ بیان کرن دا حق ادا کر چھڑیا عجابت نے جھک کر گلے سے لگایا عجابت نے جھک کر گلے سے لگایا بڑی ناز سے جب دعائے محمد پڑھو صلی اللہ زور نہ دروشی پڑھیا کرو صلی اللہ سنو حدیث کی وضاحت کے جا کرانگا میرا توجہ کرو تو کی پریشان ہے انہوں لب گیا نہیں ان کی پریشان ہے توجہ کر میرا دیکھا کر این تلوار ہاتھ پڑی تلوار ارادہ بڑا غلط بڑی توجہ نہ گل سنیا جائے حضور دے صحابی عبدالرحمن کتے چلے ہیں عمر کتے چلے ہیں اللہ دی قسمیں جیویں کافرہ نے میٹنگ کیتی جننے بھی حضور دے غلام سن ہتھیار پڑھ کے حضور دا پہرا دین لگ پہ توجہ رکھا جی بس توجہ او کتے چلے ہیں اور جدو آپ نے فرمایا کہ مسکرانے ارادہ کی ہے صحابی دا انداز او کتے چلے ہیں اے بوجھ نہیں او کدھر منہ چکے میں تہاڈی میری مثال ہے یہ ادو انج انداز ہے جو کوئی چکنا ہوگا اور کتے چلیے یہ تنوں لگ پتا جائے گا تو نہیں پتا لگا میں قتل دا بیانہ پڑھ لیا آپ فرمانے چل جا تو کی کرنا ہے پہلا اپنے گھر پہ جا پہن دے وہ بھی او دی غلام بن گئی تیرا بنوجا بھی غلام بن گیا پہلا اتھے جا پھر ادھر آئی مطلب سی تینوں پتہ لگے جتے توحید دا رنگ چڑھ جائے محمدی رنگ چڑھ جائے اے جان تے ٹر جانی ہے رنگ نہیں لیندا بول چھڑو یار بول چھڑو اونچا بولو تو چلے ہیں قتل کرنا روسی نہیں جان دے تو انہوں نہیں پتا پہلے اپنے گھر جا مٹ گئے مٹتے ہیں واہ بریلی دیا تھا بس اس کو سمجھو میں وضاحت نہیں کرنی 10 کے دن تے کسے گل دی وضاحت نہیں کرنی مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں یادات تیرے کی کرنا پیا مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچات ایویں کنڈے لونڈے رہندے نے لوگ نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچات
پڑھو نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا عمر فاروق نو بڑا غصہ لگا ادھروں منہ پھر گیا تے بہن دے بوئے کے ٹر گئے کنڈی وجی ہوئی سی تے قرآن دی تلاوت ہو رہی اوے کنڈی دروازہ بند کنڈی لگی ہوئی ہے قرآن دی تلاوت ہو رہی ہے اینو پتہ لگ گیا ویر آ گیا ہے آپ دا پنوجا بنوئی اندر ڈر کے لک گیا پہن نے قرآن پاک ٹھپیا اندر محفوظ کیتا کنڈی کھولی آ میرا ویر عمر فاروق دے چہرے تے غصہ تے جلال آؤ بھائی جانے بیٹھو فرماندے نے پواں گا پھر توجہ میرے رکھو پہلا دس میں سنیا تو اللہ دی توحید تے ایمان رکھیا پرانا دین چھڈ گئی دین محمدی من لئی جدوں اے گل سنی نا او جڑی ڈردی سی پئی اونے بھی پیراں تے بار پا لیا بولو یار اینو کندنے جذبہ ایمانی بھائی کی آکھی دین محمدی قبول کیتا اللہ دی توحید حضور دی نبوت کے ایمان میرے ویرا تو سچ سنے ہیں میں بھی تے تیرے پنوجے بھی کلمہ محمد دا پڑھ لیا صلی اللہ اینی گل ہوئی کہ حضرت عمر فاروق نے انج چنڈ ماری اوتھے پین ڈکی اتوں ٹھڈے ہن بھی انج دلیری کرے گی پین اٹھ کے مسکرا کے بولی ویرا تو اپنا ظلم ازمال ہے اج ممی اپنا ایمان ازمانی پھر غصہ چڑھیا ایک ادھروں کتاباں چاہتا ہے مار کے نہ زمین تے سٹ دیتا پراسی پھر پھڑ کے اٹھایا ہون سنا لیں گی نہ چہرے تے ہاتھ صاف کر کے نا ہاتھ نال چہرہ صاف کیتا اور ماندیاں نے ویرا اسے پلے کھچنا روی میں جان تے دے سکنی حضور دا دتا ہویا ایمان نہیں دے سکتی کی سمجھنا ہے کہ ماریں گا تے میں چھڑ جاؤں گی اے نہیں ہونا اے رنگ کچا نہیں اے پکا رنگ چڑھ گیا ہے نظروں سے پلائی جاتی ہے توحید کی میں پیالوں سے نہیں نظروں سے پلائی پھر ماریا انہیں کہا بھائی تینوں ایک باری کیا ہے پاویں مار تے پاویں چھڑ اے جان میں رب دے محبوب دے نالا چھڑی اے جان تے جا سکتی ہے ایمان نہیں جا سکتا انی گل ہوئی تے جدوں بہن نے انج ویکھیا ادھر میرے نبی دی دعا اللہم اعز الاسلام توجہ فرماندے نے نہیں بہنا کی پڑھدی سے پئی ادھر مینوں بھی سنا تھک گئے ہو وہ کی پئی پڑھ دی سے وہ مینوں بھی سنا حضرت عمر فاروق دی مشیرہ فرما دیا نے ویرا ویکھی کوئی بے ادبی نہ کری گستاخی نہ کری کہ تو مارے ہے میں چپ کر گئی میرا بھائی ہے جے تو بے ادبی کیتی پھر میں نہیں ویکھنا تو کون ہے اے وعدہ کر کہ میں لیونی
آندہ وعدہ میں کوئی بے ادبی توہین نہیں کرانگا اندر گئیاں سامنے ویر دے کھلو گئیا انہاں پیڑاں تو صدقے جڑی ویران دے سامنے قرآن پڑھ دیا انج قرآن پڑھیا ادھر قرآن پڑھیا اللہ دے کلام دی تفسیر ہے ایک گانے تے مائیے تے سٹوریاں دی تفسیر ہوندی ہے تے رب دے کلام دی کنی تفسیر ہوے گی تے پڑھن والی وہ پکی سچی مومنہ ہوے قرآن دی تلاوت شروع ہو گئی حضرت عمر فاروق تے رکت تاری ہو گئی کمن لگ پئے اکھاں چوں آنسو آ گئے روندے روندے بہ گئے بہناں دی ویرا کی ہوئی فرماندے نے ٹھپ کتھوں چک نیے پھل نوری کتھوں چگے نیے پھل نوری کتھوں چگے نیے پھل نوری مینوں اس گلزار وچ لے چلو کتے عمر دی عمر برباد ہو جائے میری عمر سوار دے کتھوں چگے نی کتھوں چگے نی کتھوں چگے نی اے پھل نوری کتھوں چگے نی اے پھل نوری مینوں اس گلزار وچ لے چلو کتے عمر دی عمر برباد ہو جائے میری عمر سوار دے لے چلو او عمر جڑا سر لین آیا ہے تلوار تھلے وے حضور دے در ول منہ ہو گیا ٹھلے نہیں پینا صحابہ پیرے دے رہے نے تے سامنے جڑا کھلوتا سی نا ادھر بھی تلوار ادھر بھی تلوار 50 کلو ادھر تے 50 کلو ادھر او سی اسد اللہ و اسد الرسول سرکار دا لاڈلا چاچا نالے یار نالے رضائی پائی جدا نامی اسم گرامی سیدنا امیر نالو جی میں لیا سیدنا امیر جس دے مزار دے ساری حیاتی سرکار بھی جاندے صحابہ جاندے رہے سیدہ سلام اللہ لے جاندی رہیاں حسن و حسین اجے بھی جا کے منگل بدھ دی رات ویکھ میلہ لگا جا کے رض کیتی سونے عمر آ گیا سیدنا امیر حمزہ اسد اللہ وسد الرسول فرماندے نے فکر نہ کرو انہوں آن دیو یہ نیت چنگی ہے تے ٹھیک ہے ورنہ آپ تلواراں ویکھو جڑا میرے ہوندیاں میرے محبوب دے نیڑے آئے گا پیڑی نیت دے نال حمزہ ٹکرے کر دے گا آن دیو جا کے صحابہ نے عرض کی تھی ودوہا دے چہرے والیا حامیم دیاں کنڈلاں والیا یاسین دیاں سیریاں والیا عمر آ گیا ہے فرمایا بوئے کھول دیو انہوں آن دیو اے سر لین نہیں آیا سر دین آیا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ جدو سرکار دی بارگاہ جی پہنچے بیان کرن دے بڑے لمبے کہ مختصر جا شعر پڑھ دینا عمر گرا قدموں پہ قربان ہو گیا عمر گرا قدموں پہ قربان ہو گیا پڑا کلمہ اور مسلمان سارے بولیا کرو یار عمر گرا قدموں پہ قربان ہو گیا پڑا کلمہ
مسلمان 1 ਲੱਖ ਤੇ ਕਈ ਹਜ਼ਾਰ صحابہ ایک گل ول توجہ نہ سنیا جے 1 ਲੱਖ تے کئی ہزار صحابہ ہاتھ چک کے بولو سارے ہی شان والے نے جنہاں ہاتھ تھلے رکھے نے انہاں نواز شریف تے عمران خان واسطے رکھے نے آکھو سارے صحابہ اچھی بولو سارے صحابہ پھر بولو سارے صحابہ ڈٹ کے بولو سارے صحابہ سارے شان والے نے ماشاءاللہ شیخ الحدیث استاد علماء حضرت صاحبزادہ مولانا محمد نور مجتبیٰ صاحب چشتی اللہ عمر اندر صحت اندر مزید برکتاں عطا فرمائے تشریف رکھو جی تشریف رکھو یہ حال سائیں خیریت ہے یہ حضور ٹھیک ہو توجہ حضرات ہن توجہ کریا جے ہن میں ایت میں ایک حدیث کی وضاحت کر لگا غور نہ سنیا جے اللہم اعز الاسلام اللہم اعز الاسلام بے عمر بن خطاب توجہ ہے میرے حال جی توجہ ہے سبحان اللہ کھو یا اللہ عمر کال عمر دے وسیلے نال اسلام نو عزت دے عمر دے وسیلے نال اسلام نو عزت دے اسلام نو عزت دے بولو اسلام نو اسلام نو اسلام نو اسی بولو اسلام نو وہ اسلام نو عمر دی ضرورت ہے نہیں سمجھ آئی میں کیا اسلام نو عمر دی ضرورت ہے اسلام نو عمر دی ضرورت ہے عمر آیا اسلام نو عزت لی وضاحت بات کرانگا عمر نو اسلام دی لوڑے اوے اسلام نو عمر دی لوڑے اسلام نو عمر دی لوڑے جتے اسلام ہوئے گا اوتے عمر ہوئے گا اللہم اعز الاسلام اسلام نو عمر نے عزت دیتی جیدی عزت کریے وہ بھی عزت کرتا ہے جیدی عزت کریے وہ بھی عزت ہے کچھ بولو جیدی عزت کریے وہ بھی عزت ہے جیدی عزت کریے وہ بھی عزت ہے اسلام نو عزت ملی اسلام نو عزت ملی عمر دے وجہ نال عمر دی وجہ نال اسلام نو عزت ملی بس میریو یاد رکھیا جے جتے اسلام ہوئے گا اتے عمر دی عزت ہوئے گی جتھے اچھی بولو جتھے اسلام ہوئے گا اوتھے عمر دی عزت ہوئے گی جتھے اسلام ہوئے گا اوتھے عمر دی عزت ہوئے گی جتھے دھیان رکھیا کر جتھے عمر دی عزت ہے اسلام اوتھے وے جتھے عمر دی عزت نہیں ہوتے بولو یار کچھ بولو جنہوں سمجھ آئیے آخر تک دسو جنہوں سمجھ آئیے ہاتھ چکے بولو نا پھر سنو جتھے اسلام ہوئے گا اتھے عمر دی عزت ہوئے گی جتھے اسلام ہوئے گا اتھے عمر دی عزت ہوئے گی اسلام کتھے وے پتا کر لئی کہ عمر دی عزت کر دینے کے نہیں کر دے کہ نہیں کر دے تے سمجھ لئی کہ تے اسلام کوئی نہیں جتھے عمر دی عزت اسلام دے چندے لگے ہیں بولو یار کچھ سمجھ آئی
زور نہ بولو یا حسین یا حسین جنہوں سمجھ آئی چوکے سبحان اللہ اسلام نو عزت ملی ہے جدوں عمر آیا ہے اسلام نو عزت ملی ہے جدوں عمر آئے وہ میں وضاحت اگے کرا گا جتھے عمر آیا ہے پھر جدی عزت کری وہ بھی کرتا ہے جتھے اسلام ہوئے گا اتھے عزت عمر ہوئے گی جتھے عزت عمر فاروق نہ ہوئے اتھے اسلام نہیں ہونا اسلام اتھے ہوئے گا جتھے فاروق اعظم دی عظمت دے نعرے بجے تو سمجھ آئی کہ کوئی نہ ہاتھ چک کے بولنا سمجھ آ گئی سنیے پہلا سن 38 سیدنا امیر حمزہ کلمہ پڑھیا تے بن گئے 39 عمر فاروق نے کلمہ پڑھیا تے صحابہ دی تعداد ہو گئی 40 اینا دوہاں جنیاں جدوں غلامی مصطفیٰ دا پٹا گل چپایا میرے سجے کھبے علماء بیٹھے نے کافر کمب گئے اچھی بولو کافر ہے اچھی بولو کافر ہے انہاں دی تھوڑی سی اشارہ کر کے وضاحت کرنا یہ جنے نے جنہاں اللہ نے روب بھی دیتا تب دباوی سی ٹور بڑا سی پیا نہ پیا میں ٹور سی روب سی یہ جنے بڑے سن یہ سونے بھی بڑے سن امیری حمزہ دا ایڈا چوڑا متھا تے ایتھے اے دو بندیاں دے میں کتاباں پڑھیا چشتی صاحب رضوی صاحب ریال مصطفیٰ صاحب تحصیل صاحب بیٹھے نے پڑھیا دو بندے مطلق پڑھیا جیڑا کم کر دے سنا پہلے کافران کو جانے سنا او وڈیو سردارو بڑے للکرے مار دے رہے ہو آؤ اسی کرن لگے جتنے ڈکنے آ جاؤ اے دیو جی میں کہ سارے صحابہ دو بندے ایک حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ ایک حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ ایک کافروں لب دے پہلا اڑے چڑھ گئے امیر حمزہ دے کعبے دے کول بیٹھے رویا کافروں آندھیو لنگا نہیں دینا جان نہیں دینا آؤ میں چلے آجے جنہ بیبیاں بیوہ کراڑیاں نے بچے یتیم کرنے نے آئی تلوار کر فرمایا آؤ ہے تو اڈھے کوئی ڈکن والا ہے کوئی ایویں سیدنا فاروق اعظم نے للکاریا فرمایا بڑیاں پھنگا مار دے ہو پنجابی لفظ ہے نا سمجھ آ گئی جے بڑیاں تیڑا مار دے ہو اسے انج نہیں کرن دینا انج نہیں کرن دینا پھنڈا مار دے ہو گھر بیٹھ کے بیبیاں کول آؤ میں کرن لگا جے آؤ جنے ہونا ہے ہن میرے ویکھن کافر نے اچھا اجا پیا اجا انہیں کہ ہن تونا تھلے سٹیاں دے سنیے تعداد ہو گئی 40 بولو تعداد ہو گئی تھوڑی بولو تعداد ہو گئی ایدو پہلا توجہ رکھیا جے ایدو پہلا مسلمانہ نو مومن نہیں سکھیا جانا ایدو پہلا مسلمانہ نو اے بیٹھے نے حضرت کیوں نہیں تفسیرہ دی ہوئی ہے مسلم کیا جانا مسلم جدو حضرت عمر فاروق آئے نا روایتاں موجود ہے فرشتیاں آ کے مبارکاں دتیاں فرشتیاں آ کے مبارکاں دتیاں سونیاں تینوں تو لکھاں مبارکاں عمر تیرا غلام بن گیا
तेनू लखां मुबारकां तेनू सुनिया पंडा मुबारकां उमर तेरा गुलाम बन गया है जो तू मंगिया है रब दे कुछ समझ आई जे कि कोई ना जिन्होंने आई हाथ चुक के बोलो इसके बावजूद मैं मिसाल देने लगा रिजवी साहब किबला बैठे ने ये किसी मुरीद नू अकीदतमंद नू फोन करन कि 25-30 बंदे कल भाई कम पै गया वो आखी जनाब आ जाते ने वो बंदे 30 आ जान खानगा डोगरा शरीफ 5-7 विचों चवल निकल आउण 5-7 बोलो यार थके 5-7 फिर फोन कर रहे गल नहीं समझ कि गल समझिया करो 5-7 फिर फोन कर गए ओ भाई तेनू आख्या सी पीले पक्के तमाद वाले बंदे कल आखेगा हजूर की होया आ जेड़े 5-7 ने बड़े चवलने ये तो 4 ही लंगर पा पीड़ते ने या लम्बे पै रही ने हाथ बड़े चुमते हाथ चुम के वेख के मैं तमाद कर बैठा सौ ही जाओ जे गौर ने तकरीर नहीं सुननी तो सौ जाओ बल्कि इंज कर लो तगा करते उत्ते रख के अपना चुम के पीछे टुर जाते थुक ला के टुर जाते हुण मैं किवें समझावां वजाहत नहीं मैं करनी थुक ला के टुर जाते वो आखेगा हजूर रिजवी साहब ए हथ चुमने ते गल्लां बातां तुहाडियां सुनियां ने बड़ी तारीफ करदे ने ते मैं आख्या इन्हां नूं बड़ा प्यार है मैनूं की पता सी अंदरों खोटे ने अंदरों कोड़े ने ये गलती तुहाडे नाल भी हो सकदी है धोखा तुहाडे नाल भी हो सकदा है मेरे नाल भी हो सकदा है रिजवी साहब चिश्ती साहब नाल भी हो सकदा है तुहाडे नाल भी हो सकदा है हथ चुक के मसीते गवाही दिओ अगर मैं गल सच्ची करां ये तुहानूं मैनूं सारियां नूं धोखा लग सकदा है खानगाह वालिओ जिन्नू मंगे मुस्तफा अता करे बोलो बोली जाओ हाय बंगे मंगे मेरा मुस्तफा देवे खुदा रब जेड़ा वक्त गुजर गया अल्लाह भी जानता है जेड़ा मौजूद है रब वो भी जानता है क़यामत वाले हर कलमा पढ़ने वाला कीदा क़यामत वाले जिन्हें जमने ना जोर ने करना है अल्लाह वो भी जानता है अल्लाह दी अता नाल हजूर भी इल्मे मा काना व मा यकून दे अल्लाह ने अता फरमाया है ओए चलिया मंगण वाले मुस्तफा अंदरों भी सोना धोखा लग गया मसीते बह के दसो और सरकार नूं धोखा हो सकता है अल्लाह अरशा जानदा कि नहीं पता लगा बैरी जहाज होवे वाई जहाज होवे अंदरों भी गंदा है बाहरों भी गंदा है उमर अंदरों भी सोना से बाहरों भी
بیلیو میں تسی تے مولوی چوکھا جاندا کہ سرکار چوکھا جاندے نے بولیا مریا کرو اللہ چوکھا جاندا کہ مولوی چوکھا جاندا ہے تے جنوں سرکار منگن رب عطا دے رب عطا کرے او تیرے نصیباں چ فرق ہے عمر اندروں بھی پا کے باہروں بھی پا کے پہلا نے 39 ہوں ہوئے نے 40 اللہ نے کی فرمایا سنو آسمانہ تو فرشتیاں نے مبارکاں دتیاں تے اللہ نے فرمایا جبریل لے کے آ گیا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین اچھا بولو یا میں نہیں آندا پہ آواز آئی ہے میرے نہیں آندا راوی آندا پیا میں قرآن پڑھنا پیا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین کلمہ پڑھیا اے لقب لیا مومنین مومنین توجہ مومنین اے عمر دے وسیلے نال ملیا مومنین قیامت تک جے پکا مومن ویکھنا ہی تے اے بھی نشانی یاد رکھی جیڑا عمر دا سمجھ آ رہی ہے کہ کوئی نہ سبحان اللہ روشی پڑھو کریا کرو عمر فاروق دا غلام ہے عمر فاروق دا عقیدت مند ہے کیونکہ مومنین دا لقب تے ملی ہی ادوں میں جدوں عمر نے کلمہ پڑھیا کہ مومن عمر دا بے ادب نہیں ہو سکدا اے یاد رکھیا جے مومن عمر دا بے ادب نہیں ہو سکدا مومن عمر دا بے ادب نہیں ہو سکدا ویکھنا ہوئے نا مومن اے او دی نشانی او دے سینے چ محبت عمر فاروق ہوے ایک اشارہ کر دینا غور نہ سنیا دے وڈی عمر والےاں چوں سب تو پہلا کلمہ پڑھن والے صدیق اکبر چھوٹی عمر دے سب تو پہلا کلمہ پڑھن والے مولا علی مشکل کشا عورتاں وچوں پڑھن والی ام المومنین حضرت خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا علماء وچوں حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ مومنین ادوں بنے نے جدوں عمر نے کلمہ پڑھیا ہن جیڑا بندہ صدیق اکبر تے عمر فاروق دے ایمان دی دلیل منگے
منگے صدیق اکبر تے عمر فاروق دے ایمان دی دلیل منگے نا اگوں پوچھن دی لوڑ نہیں اے پک کر لیا جے اے او پوچھ دے پیا جی دے اندر ایمان ہے ہی نہیں نہیں سمجھ آئی میں کیا کیا ہے اے پوچھنا اس گل دی دلیل ہے اے اندروں خالی مولا علی دی دلیل پوچھے عثمان غنی دی پوچھے ابو بکر عمر عثمان کسے دی پوچھے نا مولا سمجھا دے دے اندر اے فکر جس دے دل دے اندر ون عشق صدیق ولی دا ون عشق صدیق ولی دا اولی جان ایمان تو خالی اولی جان ایمان تو خالی جیڑا دشمن عمر جری دا جنت کبھی نہ جاسی جنہوں نے پیار عثمان غنی دا ہاتھ چکے علی دا ذکر عبادت ہے آج میں ہوئی پکا کافر جڑا نہیں ہو بدار علی دا ذکر عبادت کرو جڑا نہیں حبدار اجے بھی کٹ بولے آ چکو جڑا نہیں حبدار اور جڑا نہیں حبدار جڑا نہیں حبدار پھر بولو جڑا نہیں حبدار جڑے وچ بیٹھے ہو تہاڈا دل نال کوئی تعلق نہیں نا جدا مولا علی نال تعلق ہے چکے بولو عازم ہووی پکا کافر جڑا نہیں حبدار منڈے بولے اج بولو جڑا نہیں حبدار ہن مزہ آیا تین باری پھر بولو جڑا نہیں حبدار جڑا نہیں حبدار جدا مرشد علی جدا مرشد علی لجپال نہیں جدا مرشد علی لجپال نہیں او دے کلمے دا اتبار او دے کلمے دا اتبار نہیں جڑا چوں یاراں دا یار نہیں او جنت دا حقدار نہیں کھلو کے پانچ واری نعرہ مار لاؤ نعرہ علی
او جڑا نہیں حبدار آزم اوی پکا کافر جڑا نہیں حبدار سارے آکھو الحمدللہ انڈیا چوکے سارے بولو الحمدللہ اور بھی لاؤ اور بھی اللہ واسطے آکھ چھڑو کنے نصیبہ آڑے ہوئے اسی سارے آندے غلام اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور سنیے سنو نجم ہے اصحابی کا نجم ہے اور نو ہے اطرت رسول اللہ کی دلیلاں پوچھنا پہلا ویک تیرے اندر ہے یا کہ نہیں اے تے مومنین دا لقب ملیا جدو اینے کلمہ پڑھیا اللہ نے کی فرمایا یا ایوہ النبی توجہ رکھے آج یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین پنجابی سمجھا میں پنجابی اور سونے دفعہ کار میں مینو اے نہیں سمجھ آئی میں رضوی صاحب مینو انہاں کی مینو تو ہی بڑے ہو دفعہ کرے نانو آئی کوئی بڑا ہے نہیں سمجھ آئی جی ہن اللہ دے قرآن دی ایک اور آیت سنو هو الذی ایدک بنصرہ وبالمؤمنین اللہ فرماتا ہے میں مومنین نال اپنے محبوب دی مدد کی تھی تو کافراں ستایا میں مومنین نال محبوب دی مدد کی تھی ایک نے رات ہجرت والی جان تلی تے رکھ کے حضور دے بسترے تے لیٹ کے مدد کی تھی ایک موٹیاں تے چک کے لے گیا موٹیاں غار پچھا کے مدد کی تھی ایک نے کعبے کھلو کے اذان دے کے دین دی مدد یہ نو سمجھ آئی اچھو کے بولو والذی ایدک بنصرہ وبالمؤمنین پہلے نہ کو اذان دین دینا نہ کلمہ پڑھن دے نہ نماز پڑھن دے لک لک کئی کم چلدا سی پیا ہن آ گیا عمر ایویں تے نہیں رب نے فرمایا اے فاروق ہے انہیں کند مار چھڑی ہے فرق کر چھڑیا ہے اے بے ایمان نے اے مومن نے سنیے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈا خدا بھی سچا بولو خدا بھی ساڈا خدا بھی ساڈا رسول بھی ایک کلام بھی عمر نو وارا نہیں کھاندا اندر وڑ کے بہ جائیے اذان میں دینا جماعت تسی کھلارو سمجھ آئی تو بولو یار پنجابی ہے نا پنجابی سمجھانا پیا عمر باہر نکلے وضو کیتا ہتھاں تو شروع کیتا سوئی جاؤ پھر مولا علی بھی انجی کر دیتے
نہیں سمجھ آنی تے نماز دی کتاب انہاں لکھیوں پڑھو ہر کار چونی چاہی دی ریلی صاحب نے لکھی سنو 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 سدھا حرم شریف کون انج نہیں کون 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 عمر انج بولو کون انج کافر جدھر کافر جتنے آخر خدا دی قسم کتاباں پڑھو تو ہم سمجھانا بات کرنا کافر کہتے نا جا کے آندے نے مکے دیاں سردارانو عمر بڑے غصے دے نال تلوار پھڑ کے حرم شریف جاندے کعبے والے جاندہ جے پیا حرم شریف جاندہ جے پیا رکھے دوروں دوروں پتہ کرو کی کردہ ہے ایک چبوترہ عمر فاروق قبلے وال کتاب اللہ اکبر اللہ پہلی بار انہاں نو کی آکھوں ترس ہی ہوندا پیا اینو آکھن دے دل نہیں کردا میرا جڑا لاڈلا پوترا ہے پہلی بار اونچی بولو اے اللہ اکبر اللہ پنجابی چ سمجھاواں ایڈی بلند آواز چڑے دی پہاڑاں چ بولیے تے آوازاں ٹکرا کے نکلدیاں حرم چوں باہر پہاڑی علاقہ اللہ اکبر سارے ہاتھ چکے بولو اللہ اکبر پتہ کرو میں کون زلزلے آ گئے چودھریاں دے مکے دیاں سرداراں ابو جہل تے ابو لہب عتبہ دے شیبہ دے زلزلے آ گئے اے کون جڑا توحید دا اعلان کردا پیا ہر ڈیرے تو دو چار بندے دوڑے عمر فاروق اذان دیندے نے پے اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ چمچے کچھے دوڑے اگے نہ جایا جے عمر اذان پیا دیندا جے اوے اگے نہ جایا جے اگے نہ جایا جے عمر اذان پیا دیندا اے جیڑا بھائیا سانو کی اے جان رسی غریب ایویں مارے جائیے نہیں سمجھ آندی چل جا کے دس چھڑنے اسی کو اگے آئیے انہاں دی لڑائی اسی مارے ایویں مارے جائیے ہن کیویں ہر گل سمجھ لنگر دے اسی مارے اسی ایویں مارے جائیے اشہد ان محمد رسول اللہ کم گیا اذان پوری ہوئی نا انہاں بھی ڈیریاں جا کے دستا عمر پہ اذان دیندا ہے آپ تلوار پھڑ کے آندے نے او یار
پاکستان میں دیتی ہے جماعت بھی کھلون لگی ہے جنہیں بیبیاں بیوہ کرانیاں نے بچے یتیم کرانے نے آؤ عمر دے سامنے آ گئے پوری دنیا کی اذاناں پہ ہوندیاں نے ایک قیامت تک ہوندیاں رہنیاں نے جنہیں کوشش کی آپ بند ہو گیا اے ہوندیاں رہنیاں نے بولو اذاناں اچھی بولو اذاناں تیرا ہوئے موبائل خراب تو ہی بول اے اذاناں اے اذاناں اے اذاناں فاروق دا اے بانگا مل دیاں رہنیاں نے ثواب عمر فاروق نو مل دیاں رہنا درجے بلند قیامت تک ہوندے رہنے سمجھ آئی جے کہ کوئی نہ ایک گھنٹہ 5 منٹ ہو گئے ایک گل ہو سن لو ٹھیک ہے جی ایک کوئی اور وہ جی ایک جلسے سے چیز تے بیان نہیں کی جا سکتی عمر فاروق دا تقوی کی ہے جہاد کی نے اہل بیت نہ محبت کنی عشق رسول کنا ہے اہل بیت دی نظران چہ دا مقام کی ہے یہ دی نظران چہ اہل بیت دا مقام بڑا لمبا خلافت دا مسئلہ کرے دا میں ایک آخری گل کر لگا جیڑی چیز محبوب نو پسند آ جائے آج دی گفتگو دی آخری بات روز جلسہ ہونا ہے میں تیرے کر رہا تھا جناب لمبا جلسہ نہ کرے روز لوگ ہونا ہے ٹائم نہ جان آرام بھی کرن کام بھی کرن تو پھر آ جان کل کی نہ ہونا ہے ماشاءاللہ بڑے بڑے خطیب نے میں مسئلے حضرت مولانا پیر زیال مصطفیٰ صاحب حقانی اللہ سب علماء جنہیں سب نظر عزت سنیے سبحان اللہ دیکھو سرکار نے غسل کیتا ذرا تھوڑا جہا گراؤنڈ بنا گل سنا سلفاں چھنڈ دے حضور باہر نکلے سنیے سورج دیاں شعاواں سرکار دی زلفاں نو ڈرائی کر رہی ہیں سورج دیاں شعاواں سرکار دیاں زلفاں نو وال چھنڈے تھوڑا جہا خشک ہوئے نا لیاؤ تیل والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين ترجمہ تفسیر میں لمبی گل ہے اتنا پتہ لگ جائے پھر عشق کی ہوندا ہے پیار کی ہوندا ہے محبت کی ہوندی ہے بڑیاں خوشبوواں تے بڑے بڑے پرفیوماں تے بڑے بڑے تیل دی جڑی قدر ہے نا اس واسطے انہیں ولیل زلفاں دے بوسے جو لے لے آلے دوالے صحابہ کرام وچ میرا سونا نبی والعصر سونیاں زمانے دی قسمیں آلے دوالے تیرے غلام وچ بیٹھا ہے جویں تاریاں چ چن بیٹھا ہویا جی سرکار خرامہ ٹر رہے محبت سنو کی ہے لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد سونیا میرے مایا میرے محبوبہ مایا گلیاں وچ تور پھرلا محبت
والعادیات ضبحا والموريات صحابہ دا تعلق حضور دا تعلق صحابہ نال صحابہ دا تعلق گھوڑیاں نال گھوڑیاں دا تعلق زمین نال اللہ فرماندا مینوں انہاں دی وی قسم اے محبت او کنا کو پیارا ہوئے گا رب دی بارگاہ چ جنوں او دے محبوب نے پسند کیتا ہویا سمجھ آئی جے کہ نہیں اس سے واسطے 21 یا 22 اپنیاں بگانیاں کتاباں نہ منواتے کوئی دلیل نہیں گانا میں کدی کٹیاں نہیں فتوے کدی لائے نہیں صرف تقریر کرنا وا مننا نہ منے کدی اپنی مرضی 21 ایتاں نے یا 22 نے نواز شریف بھوپالی لکھے عمر فاروق دی رائے ہوندی سی کہ رب دا قرآن نازل ہو جانا سی اوویں کرو جویں میرا عمر آندا ہے جویں میرا کیونکہ اے محبوب نے منگیا جوے اے دی قدر جے ایتھے وی ہے تے رب دی بارگاہ وچ بڑی ہے نا ہن لمبی 2 ایتاں سن میں پڑھنیاں نے ان تے کئی نے جڑیاں میں پڑھ سکنا پر ماحول بس اجازت نہیں دے رہا نالی مرد کیتا نا جلد سے سب کچھ بیان نہیں ہونا اللہ تعالیٰ حج تے عمرے نصیب فرمائے طواف کریے نا ایک وہ جگہ ہے جنہوں کہندے نے مقام ابراہیم اوتھے اجے بھی سیدنا ابراہیم علیہ السلام دے قدماں دے نشان نے او پتھر جڑا ابراہیم علیہ السلام دی نیت بھی سمجھدا سی تو اُتے ہونا ہے اُتے ہو جاندا سی تھلے ہونا نیت کرو تھلے ہو جاندا سی سجے دی نیت کرے سجے ہو جاندا سی کھبے دی نیت کرے کھبے ہو جاندا سی او پتھر چنگے ہوئے جڑے سمجھ بس یہ نہیں کافی ہے اس پتھر دل نہ لو او پتھر چنگے جنہ ویندیاں ساری کیا السلام علیکہ یا رسول اللہ او قدمان دے نشان وہ نرم ہو گیا خطیب پاکستان موضوع ہے یا نہیں میرے پڑھن کے دل کی خطیب پاکستان حضرت مولانا ابو طاہر عبدالعزیز چشتی صاحب سے کہ مائی آندے میں پڑھن کے دل کی تے اللہ چشتی صاحب دے درجات بلند فرمائے وہ فرما دے سن جتھے ماہی پب رکھدا جتھے ماہی پب رکھدا پنجابی شعر زور لا کے سلفانی سرکار پڑھ لو جتھے ماہی پب رکھدا جتھے ماہی پب رکھدا اتھے اگدا سرودا جتھے ماہی پب رکھ تین باری آکھو جتھے ماہی پب رکھدا جتھے ماہی پب رکھدا اتھے اگدا سرودا بوٹا سنو میں اگ لاواں مندرانوں میں اگ لاواں مندرانوں میں اگ لاواں مندرانوں انہی یار دی سرگدا اللہ تعالیٰ حج عمرے نصیب فرمائے انہوں کہندے نے مقام ابراہیم پہلے بیٹھے نے طواف کر کے اتھے نفل نہیں سن پڑے جاندے نفل نہیں سن پڑے جاندے ویکھیا جے رب دی بارگاہ وچ کنا مقام ہے عمر فاروق رضی اللہ تعالی عنہ خیال آیا کدی آرڈر انج آ جائے نا حکم انج آ جائے کہ کعبے دا طواف کر کے ایتھے نفل پڑھیے جتھے قدماں دے نشان نے اللہ نے فرمایا سونے میرے سونے والے میرا پیغام لے جا واتخذوا من مقام ابراہیم مصلی چرنا
حج قبول ہے نہ عمرہ قبول ہے جنہ چر مقام ابراہیم تے نفل نہ بنے اے حکم ادوں آیا جدو عمر فاروق دا دل کیتا ایتا میرے سامنے بڑیاں نے پر میں ایک کوئی آیت پڑھنی ایک کوئی اور چند لفظ پڑھنے نے تقریر مک جانی سیدہ سبحان اللہ کو سبحان اللہ طیبہ طاہرہ فقیہہ محدثہ منورہ صدیق دی صدیقہ بیٹی ابو بکر صدیق دی صدیقہ بیٹی سارے مومنہ دی ماں انج بولو جڑے مومن بولو سارے مومنہ دی النبی اولا بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم ایک قرآن دی آیت ہے سارے مومنہ دی ماں جڑے سینے چ ایمان ہے بولو سارے مومنہ دی سارے مومنہ دی ہولی بول دیو پہ سارے مومنہ دی ایتھے دی ایک نشانی یاد رکھے آجے صرف مومنہ دی ماں صرف مومنہ دی ماں صرف مومنہ دی ماں تیری اپنی ماں دا مقام سن میری ماں دا مقام ہے انہاں دی ماں دا مقام ہے اج بھی جیڑا ماں دا بے ادب ہے او دی کوئی نیکی قبول نہیں او دا حج تے قبول نہیں او کبیرہ گناہ ہے جیڑا ایک ماں دی بے ادبی کرے ایک کبیرہ گناہ ہے نیکیاں قبول نہیں ہوندیاں جیڑی ساریاں مومنہ دی ماں ہے جیڑی علی دی ماں ہے جیڑی علی دی ماں ہے زہرا دی ماں ہے حسن دی ماں ہے حسین دی ماں ہے اہل بیت دی ماں ہے آکھو نا او مولا حسن دی ماں مولا حسین دی ماں مولا زین العابدین دی ماں مولا امام باقر دی ماں مولا امام جعفر امام باقر دی ماں امام جعفر صادق دی ماں امام زین العابدین دی ماں امام باقر دی ماں امام جعفر صادق دی ماں امام علی رضا دی ماں موسیٰ قادم دی ماں امام تقی دی ماں امام نقی دی ماں حسن عسکری دی ماں مہدی دی ماں قیامت تک ساریاں مومنہ دی ماں ایک دی بے ادبی کرنی تے ککھ نہیں رہنا جڑا ساریاں مومنہ دی اے میں نہیں آندہ پیا تاریخ نہیں ہے قرآن ہے ازواجہ امہاتہم بنو مسئلے دی سمجھ آئیے سبحان اللہ کو گل ایڈی وڈی کوئی نہیں ہے بڑی توجہ چاہنا آج دی گفتگو دی آخری بات ہے توجہ نہ سن لو گل ایڈی وڈی کوئی نہیں اے ہن بھی ایسا عمل ہو رہا ہن بھی ایسا عمل مسیتے بیٹھے جھوٹ نہ بولیا جے کٹھیاں 5 10 20 30 بندیاں ٹرنا ہوئے گھر رہیا ٹرنا ہوئے جی پیچھے کدی رہ ہی جاندا ہے بولو مسیتے بیٹھے ہو بولو سچی گل ہے تے بولو جناب اجے بھی نہیں ہو جاندا ہے بلکہ بال کئیاں دے رہ جاندے گٹھڑی رہ جاندی ہے لے فلانا کتھے ہی لے او تے گڈی چاڑی نہیں سکیا انج اجے بھی انج ہوندا کہ نہیں ہوندا اچھی بولیا کرو یار ہوندا کہ نہیں ہوندا کوئی جی پیچھے رہ جاندا کوئی مال چیز گم ہو جاندی ہے تو لبن لا پیندا او ویل او لب گڈی نکل گئی ہے ایڈی وڈی گل کوئی نہیں پر منافق ہوندا تین نری آکھو منافق او دی وجہ ہے سیدہ ختیجہ توجہ کریا جے ذرا سیدہ ختیجہ الکبریٰ سلام اللہ علیہا نے کلمہ پڑھیا تے کافر پریشان نہیں سن ہوئے وہ دی وجہ ہے کہ خامند نے اعلان کیتا بیوی نے مان لیا آج بھی کو گالو اندر ویکھو یا نواں دعویٰ سنو
ये मनने वाला कोई नहीं, सिर्फ आप ही बीवी आंदी है मेरा काम ठीक पे आंदा है। एदा एडा असर है। भरा वे कोल आखे मेरा भरा ठीक पे आंदा, उन्हें भरा जू हो मुलाजिम को आखो जी मेरे मालिक ने ठीक आखे भी मुलाजिम तेरी मजबूरी है। खुदा दी कसम खदीजातुल कुबरा मौला अली ते हजरत ज़ैद दे कलमा पढ़न नाल काफर परेशान ते होए, पर इन्ने नहीं सन पर इन्ने नहीं सन होए। मुनाफिक ते काफर इन्ने परेशान ते उदों होए जदों बांह कट के लगोटिया ने कहता मेरा यार सच पिया फरमाया है। लाए उदों दे वैर पै लाए उदों दे वैर पै मुनाफिक उदों दे चलो नहीं समझ आती 3 बारी कह दियो मुनाफिक उदों दे मुनाफिक उदों दे मुनाफिक उदों दे मौका लग पिया। एडा वड्डा ताजर उम्मुल मोमिनीन ते घर दी गल सी, मौला अली दी ते घर दी गल सी, हजरत ज़ैद ते घर दी गल सी, जिन्हें सारे मक्के दे सामने खलोता बांह कट के एडा वड्डा ताजर 10-12 बंदे मक्के च ताजर मशहूर ने, उन्हां च ना है सदीक अकबर दा। तू ही मान लिया ताजर बरादरी नू छड्ड के उदों दा वैर पिया मौका लभदा सी। गल कोई भी नहीं एडी चीज गुम भी हो जाती है, लभदियां देर भी हो जाती है। बंदा दूर निकलिया होवे गड्डी चली जा सकती है हो जाता है, पर मुनाफिक सी उन्होंने सदीक दी इज्जत वाले च नहीं। मुनाफिक नू सदीक दी इज्जत है, मुनाफिक नू सदीक अकबर दी इज्जत ते ले हुण रिश्तेदार भी बन गए। नहीं समझ आई तुहानू? रिश्तेदार भी बन गए, उन्होंने मिल गया मौका, उन्हें बकवास करने शुरू कर दी। सरकार भी खामोश, कहीं कम इलम ते कम अकल ते बदनसीब लोग कहते हैं ले हजे पता हुंदा ते हजूर फरमा देंदे तुसीं इल्मे गैब आंदे हजूर दस देंदे। बेवकूफ तेन नहीं पता, हजूर गवाही देंदे ना सारी उम्र तूफाने बदतमीज ठंडा नहीं सी होना। मुनाफिकां ने सिर ते बांह रख के रौला पाना सी, अजे नहीं मुड़दे ते उदों पता नहीं आखना सी ओ खामद ने गवाही दिती है, खामद ने गवाही दिती है बीवी दी। सदीक अकबर भी खामोश ने, धी घर आ गई है बैठे ने, मते कोई मुनाफिक आके और जाके पैर फड़ ले सदीक अकबर ने माफी मंग लई, धी दा घर आबाद हो गया। नहीं न सदीक ने माफी मंगी न हजूर ने वजाहत की थी। पता क्यों? जिंदा हुक्म है ओ जाने, जिंदा हुक्म है। पर मैं लोगो जिते मैं तियां दे निकाह कीते, जिथे मैं अपने कीते, मैं अपनी मर्जी नहीं कीती, मैं उथे निकाह कीता जिथे अल्लाह ने हुक्म फरमाया। लो जी तूफान बदतमीज शुरू है। सरकार खामोश ने, सदीक अकबर भी खामोश ने, आप दी अहलिया भी खामोश ने। मैं लोग आखन मुनाफिक क़यामत तक रौला पाई जान। मां गई सी घर जाके पैर फड़ ले माफ कर दियो ते हजूर ने माफ किया। नहीं मैं होर ही रवायत है, मैं एक रवायत से बयान करनी। सामने आ गए उमरे फारूक, तवज्जो करिया जी ईमानदारी नाल।
عرض کرتے ہیں یا رسول اللہ، حضرت توجہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے شادی میری مرضی نال ہوئی ہے، کسے تواڈے قریبی دی وجہ تو نکاح ہوئے ہیں، کسے مریداں صحابہ دے مشورے نال ہوئے ہیں، کنبے تے قبیلے نے صلاح دیتی سی؟ فرمایا نہیں، میں اللہ دے حکم نال کیتا جس نال بھی نکاح کیتا ہے۔ اے عمر فاروق دا فرمایا، عرض کردے نے یا رسول اللہ اے کتے بھونکدے نے پے منافق مکے دے، جیڑا رب تواڈے جسم تے مکھی نہیں بہن دیندا، جیڑا تواڈے جسم تے مکھی نہیں بہن دیندا، او کوئی اے جیا بندہ یا عورت تواڈے قریب آن دیندا ہے۔ ہن منہوں لفظ نکلے نے عمر دے تے بندے نے قرآن دا حصہ۔ عمر فاروق دے منہ لفظ نے ھذا بہتان عظیم، زمان عمر فاروق چو نکلے، رب نے فرمایا اے لفظ نہ ود کٹیا جے نہ کٹ کریا جے، جی میں عمر دے منہ نکلے نے اویں قرآن دا حصہ بنا دیو۔ ھذا بہتان عظیم، عمر دی کی شان بیان کراں، کدے منہ چو لفظ نکلن تے قرآن دا حصہ بن جا۔ ایہی وجہ سارے، ایہی وجہ جدو یکم محرم شریف نو سیدنا فاروق اعظم نے جامع شہادت نوش کیتا کہ لوگ گئے ام المومنین حضرت عائشہ صدیقہ دی بارگاہ، اجازت دیو کہ صدیق اکبر دے نال حضور دے مزار دے وچ عمر دا مزار بنا دئیے۔ حضرت ام المومنین بڑے دکھ نہ روندیاں چہرہ مبارک آنسو صاف کیتے، فرمایا رکھیا تے میں اپنے واسطے سی تھا کیونکہ حجرہ عائشہ صدیقہ ہے، کہ حجرہ عائشہ صدیقہ ہے، کہ رکھیا تے میں اپنے واسطے سی، پر اے دا او دین نہیں میں دے سکتی جیڑا انہیں کیا سی۔ ھذا بہتان عظیم، میرے ولوں اجازت ہے میں اپنی جگہ عمر نو دتی، لوکاں نے اجازت کت کو لئی، بے وقوفا صدیق اکبر نو اجازت مل گئی، حضور نے خود دتی، جلدی کرو۔ اور صدیق آیا قدمہ جگہ منگدا ہے، حضور دے مزار کو روزے ابداک مزار دا ہوا آپ کھلا، آواز آئی ادخل الحبیب تے حجرہ عائشہ انہوں اجازت دیتی، عائشہ نے جدہ اترا انہوں نے اجازت دیتی، حضور نے تو کڑیاں اجازتہ منگنے پہ اوتھے تھا ملیا جتے 70,000 صبح تے 70,000 شام نو، اور لوگاں تو علاوہ فرشتے نظرانے پہ پیش کر دے رہے۔ جی بیان میں خود سنے نے کہ جتھے امام علی مقام دا مزار پر انوار اللہ تعالیٰ زیادہ تنصیب فرمائے، اسی دوئیں برا کٹھے گئے تھا 40 میل تک یار لوگاں دا عقیدہ جڑا دفن ہو گیا ہے وہ جنتی ہے، اسی تے منن والے ہاں، کدی اور اسی بھی کہہ دے ہم من لینا، اسی تے حسین دے نوکر ہوئے نا، اسی تے آل نبی اولاد علی دے غلام ہوئے، پر ایک دعوت فکر دینا جتے امام حسین دا مزار 40 ادھر 40 ادھر 40 ادھر 40 میل ادھر بخشے گئے کہ جتے حسین دا نانا آرام دیا کرنا ہے کہ جنہیں نالی ابو بکر تے عمر دے مزار شیر انج پڑھیا جے کہ نوجوانہ نو کہنا گونج پا دیا جے، گونج سبز گنبد دے اندر جو بچتی سی تھا کملی والے، میں کدی گونج پا دیا جے کملی والے
مدینے شریف تو خاک شریف خاک شریف تو خاک شریف لیاونا ہے چومنا ہے تے جڑے نال ہی قدماں چ پے بولو سبز گنبد دے اندر جو بچدی سیتھا کملی والے حضرات بیان کرنا تے او موضوع ہے جڑے 5-6 جمعے پڑھائیے یا 8-9 جلسے چاہیے نا تاں بیان مکمل تے میں مختصر طریقے نال دو ترے گلاں قرآن دے مطابق تواڈے خدمت پیش کیتیاں لا علم میں کوئی غلطی ہوگی تو اللہ معاف فرمائے قبلہ کہانی صاحب نے کل ہونا ہے ہر عالم دین کا جلسہ اشاعت بعد ہونا ہے اس 10 دن جڑا حسینی بن کے آؤ نا کیڑا ساری حسینیوں پر ایک ہاتھ چ شاہ بھی حسین بادشاہ بھی 5 باری آکھو شاہ بھی حسین شاہ بھی حسین شاہ بھی حسین سانو تے دین تے تینوں مجھتے نہیں دیا سانو تے دین میں موجیں لائیاں نے دین دی قدر پچھڑیاں یا نبی دے صحابہ نو پوچھ لے یا کربلا والے پیراں نو پوچھ لے انشاءاللہ تعالی میرے مسلک دے نامور علماء کرام تشریف لیون گے سارے دے نام وچ نہیں ورنہ سارے دا اعلان اللہ تواڈا اس محبت نال اوندے اللہ تواڈے گھر بار اندر رزق اندر صحت اندر اللہ ہر لحاظ نہ کرم فرمائے وما علینا